آ دیکھ میری کڑی۔ ایہہ میری، مینوں دے۔ اوہ تینوں، ایہہ بچی مینوں ڈاؤن لوڈ کرنی اے۔ اوہ تینوں دینی اے۔ اوئے میں صدقے جاواں، ایہہ میرے کولوں کسے کھوہ لینی جے۔ او ہمت پھڑ، ہمت پھڑ۔ ایہہ مینوں پیار کردی مینوں؟ بہت پیار کردی اے۔ ہاں، پیار کردی؟ آہو۔ ہیلو۔ تہاڈا بھرا مینوں حق مہر نہیں دے رہیا۔ نہیں، اندر تے آ، حق مہر نہیں دے رہیا۔ جیہڑے پیسے کے رکھے ہوئے؟ اوئے ایہنوں حق مہر دے، نہیں تے میں ایہنوں فضل حق مہر دے دینا ای۔ او پتر، گل سن، تینوں دل دے بیٹھی اے۔ مینوں دل دے بیٹھی؟ آہو۔ او مینوں دوسری واری سالن کوئی نہیں دیندا، مینوں دل دے بیٹھی۔ او میری تے جمن والی ماں نے مینوں ددھ نہیں دتا، مینوں دل دے بیٹھی۔ بس دے دیا۔ او میں تے درزی نوں کپڑا دیواں، قمیض دیندا، سلوار دیندا ہی نہیں۔ او مینوں دل دے۔ گریس والا ڈبہ لے کے آ۔ تسی ایتھے گلاں کرو، میں ایہنوں رواں کر کے دے آواں۔ او ساڈی موٹر پرانی آ گئی اے یار، چلدی نہیں پئی۔ او موٹر نہیں چلدی، میں کیہا ذرا لا کے تے ایہنوں رواں کر آئیے۔ اچھا۔ Excuse me. جی۔ ہیلو۔ اوئے میں اوئے اوئے۔ کتنے سویٹ ہیں آپ۔ اوئے میں صدقے جاواں، ایڈا میں سوہنا ہاں تے میں ورلڈ کپ تے چلا جاندا۔ میرے شاہ رخ خان، میرے عامر خان، میرے سلمان خان۔ اوئے آ لو یار، میں مروں تاں نہیں یار۔ دیکھیں، ہم لوگ شریف لوگ ہیں۔ ہائے۔ ہائے۔ پراں راہ، کڑیاں دا مقناطیس ای۔ Hi, sweetie. Hi. How are you? You are looking so handsome. Oh, thank you, darling. Thanks for the great compliment. It's my pleasure. This is my home, darling. When you feel alone, okay. I am available anytime. Please you utilize me, huh? Excuse me. What are you saying? It's not working. Everything is the not working. Everything. Everything. This is the quarantine lockdown. تو یہ جو بے غیرتی ہو رہی تھی، میں ویکھ رہا تھا۔ Everything is not working. I am وٹو, not کنجر۔ I understand, but I really don't understand what are you saying. What you want to say? Everything is not working. اگے پتہ نہیں کی سی ہے۔ ہاں، کی کہہ رہے سی؟ او ویاہ کر لے۔ میری گل سن، تینوں شرم نہیں آندی، میرے بندے تے لائناں مار رہی ایں؟ تیرے بندے تے لائن مارن دی لوڑ کی اے؟ اوہ تے آپ لائن مار، ایسے بکواس کر، لائن مار رہی، میں گڈی اے، میرے تے لائن مارن ڈئی اے۔ جے تیرا اندر دل نہیں لگ رہیا تے وٹا لئیے۔ ہیں؟ وٹا لئیے مطلب؟ مطلب چینجنگ۔ توں ایہدے نال پیار کرنی اے؟ ہاں جی۔ ہاں۔ اوہ دماغ چ سٹ وجی سی۔ ماں دی بے حرمتی کیتی یا دربار تے جھنڈا لایا سی؟ نہیں نا۔ نہیں، چار دکاناں پھر کے لیندی سودا، سدھا گٹر چ ڈگ پئی اے۔ اس دنیا تے دو ہی خوبصورت انسان نیں۔ ایہہ کون؟ بھرجائی اے، ہتھ ہولا رکھیں۔ واپس۔ چمی باہر آ رہی سی، میں اندر لے گیا فیر۔ اوہ ساڈی بھرجائی ہیگی اے تے۔ گڈ، توں اندر۔ ہیں؟ ایہناں دے والد صاحب اور میرے سسر۔ اچھا، تہاڈے سسر بن۔ چاچا جی۔ ہاں جی۔ جدوں تسی ایہناں نوں اک کڑی دے دتی، آہو۔ تے مینوں وی دے دیو، میں تہاڈا پیو ماریا؟ اوہ مہربانی۔ آہو، بڑا ہی کمینہ اے، بڑا ہی کمینہ اے۔ اکو ہی کڑی سی، اوہنے مینوں دے دتی، ہور ہوندی اوہنے نہ کرنی سی، ہیں؟ اوئے، ہور ہے نہیں کڑی۔ ویسے نہیں، اگر جتھے تسی اک دے دتی، دو دے دیو۔ اوئے، اوئے۔ وادھو گھر پئی شے چنگی ہوندی، دے دے یار۔ ہائے بھابی جی۔ ہائے۔ ہاں جی بھابی، تسی ساڈے مہمان ہوئے جے۔ ہاں جی۔ کی کھانا پینا آرڈر، کوئی مٹھے چ کی کھاؤ گے؟ میٹھے میں آئس کریم۔ ہاں، منگا دینے جی، ٹوٹی فروٹی منگا دینے۔ ہاں، اوکے۔ تسی مٹھا کھانا جی؟ آہو جی۔ گوہے چ کھنڈ پا دئیے؟ نہیں، تسی نہ کھاؤ، اسی کھا لینے۔ ہاں یار، نہیں۔ نہیں، نہیں، ویسے کہہ رہے ہیں۔ یار، اوہ گوہے تے کھنڈ نہیں پوندا، شکر پوندا یار۔ یہ کیا کہہ رہا ہے؟ جی، کچھ کھا پی لیں کوئی، اب آپ ہمارے گھر میں آئی ہیں، کچھ تو کھائیں۔ چلیں، آپ ایسا کریں، میرے لیے KFC منگوا لیں، زنگر برگر۔ KFC کا برگر؟ ہاں جی۔ آپ کو KFC کا برگر اور آپ کو LFC کا برگر ہوگا جی۔ آپ نے برگر کھانا، برگر؟ ہاں جی، وہ ٹرالے والوں نے بنایا نا۔ آپ نے برگر کھانا؟ ہاں جی۔ چاچا جی، تسی وی برگر کھانا؟ لے آؤ۔ منہ تہاڈا چنڈاں خان۔ لیکن کر رہے او؟ کسے نوں کیچ اپ چاہیدی ہووے۔ میرے کولوں کوئی نہ منگے۔ لکھ لعنت ای، ساڈا برگر توں وی دل چک دتا۔ جھوٹ، جھوٹ بول رہے، جھوٹ۔ لیکن جو وی اے سارا سسٹم، چاچا جی، بھابی چنگے نیں، تسیں بہت خوش رہوو گے۔ آہو۔ واقعی تہاڈے کول کوئی کڑی ہور نہیں ہے؟ نہیں۔ تے تہاڈی بیوی تے زندہ آ نا؟ یہ میری موم کے بارے میں اس طرح بات کر رہے ہیں، تم کچھ بھی نہیں کہہ رہے۔ ویسے آپ، واقعی میں اچھا لگتا ہوں یا انگریزی فلماں میں نہیں ہے؟ تمہیں کیا لگتا ہے، انگریزی فلموں میں ایسے مینوں توں ایڈی مرفی تے نہیں سمجھ رہی؟ جی نہیں، میں آپ کو کرس گیل سمجھ رہی ہوں۔ میری بات سنیے۔ اگوں ہس نا، گندی گل اے۔ میری بات سنیے نا۔ ایہہ کی ہو رہیا؟ آپ سمجھ نہیں اوئے، اوئے، والد محترم۔ ابا جی، تھوڑا سا اریڑے ہو۔ ہائے۔ یہ کون بیٹا؟ ابا جی، اس کے ساتھ میرا یپن کٹیٹا کروا دیں۔ ہاں، ہاں۔ یہ کیا ہوتا ہے؟ جی؟ یہ کیا ہوتا ہے؟ یہ ہمارے ابو نے کیا تھا تو ہم دنیا میں انٹروڈیوس ہوئے تھے۔ اوکے۔ ہاں، اوہ جیہڑا پہلاں آیا سی، اوہ کٹیٹا اے، یپن اے۔ بہت اچھی۔ ایہہ کڑی تیرے نال ویاہ کرنا چاہندی اے؟ انج میرا ٹانکا فٹ۔ تیرے نال؟ تیرے نال؟ نہیں، نہیں، اوہ بندہ نال اے جیہدے نال نا۔ اوہ میرے نال ای، والدہ محترم، میرے نال ای۔ تسیں ایہنوں کالا سمجھدے او۔ میرا خیال اے کوئی ڈاڈھیاں منتاں کیتیاں توں ایہدیاں، ہیں؟ اوئے ابا جی، ایہہ کالا ایڈی سوہنی کڑی آ۔ ایہہ کالا نہیں اے۔ ہاں۔ آف براؤن اے، آف براؤن۔ کالا رنگ ویکھنا تے میری کچھ ویکھو، تہانوں پتہ لگے کالا کی ہوندا۔ دسو، یقین کیہنوں دواؤن ڈئے آ جیہدا اپنا مٹیریل اے، ہیں؟ او میری دھی اے بھائی۔ بھائی، ناں پچھو، تعلیم پچھو۔ ایہہ تیرا ناں کی اے، مینوں دسی جاؤ نا۔ جی، خوشی۔ ہوئے گی، ہوئے گی۔ اچھا جی۔ ہوئے گی۔ ہاں۔ مطلب ابھی نہیں ہو رہی تمہیں؟ اچھا، بھلا کی ناں اے ایہدا؟ خوشی۔ ایہہ ذرا ایتھے انج کرنا۔ ایہہ ای ناں ایہدا۔ بے وقوفا۔ ایہہ خوشی نہیں، ایہہ خوشی نہیں، ایہہ کتکتاڑی اے۔ ایہدا ناں کتکتاڑی اے۔ تیرا ناں کڑیے خوشی اے؟ ہاں جی۔ پڑھی لکھی اے؟ کنیاں پڑھی اے؟ ایہہ جی LLF کیتا اے۔ ہیں؟ یہ کیا ہے؟ LLF degree, LLF لمک لمک کے فیل ہوئی اے۔ بدتمیزی کر رہے ہو۔ میں گریجویٹ ہوں جی۔ ایہہ بھائی کون؟ ایہہ تے سویرے کلچے سٹن نہیں آؤندا بھائی یار۔ ڈیڈ ہیں میرے۔ آپ کے ڈیڈ ہیں؟ ہاں جی۔ ایہہ ڈیڈ اے، میں تیرا پیو سمجھیا۔ یار، ہنیر ای مچیا پیا یار، دسو۔ کی اے؟ میری دھی اے، میری سنو گل۔ پرنٹنگ مشین کیہو جیہی اے، رزلٹ کیہو جیہے آؤن ڈئے آ۔ ایہہ تہاڈی بیٹی اے جی؟ آہو جی۔ واہ جی واہ، ماشاءاللہ۔ ہنی مون کے لیے کہاں جائیں گے ہم؟ Switzerland, of course, Switzerland. کہاں پہ؟ سوئٹزرلینڈ۔ اچھا، جیہڑا میاں چنوں کول اے۔ اچھا، وہ سوئٹزرلینڈ دوسرا کہہ رہے ہیں۔ جڑانوالے توں باہر وی نکل آؤ، میاں چنوں وی پہنچ۔ نہیں، نہیں، وہ میرا خیال ہے وہ میرے منڈے نے بہت بہت دور دا سفر کیتا اے۔ اچھا، کہاں کا؟ منگیا ای اینا اے وچارے نے۔ میں تو 4 سال ہانگ کانگ میں رہا ہوں۔ اچھا۔ ہاں جی، بھائی پھر اس کو ساجے جائے نا، ہاں، تو آگے ہانگ کانگ آتا ہے۔ اے بھائی جی۔ ہاں جی۔ میرے کول دن نیں تن۔ مر جانا تسیں۔ مرنا نہیں، اوہناں نے سعودیہ جانا اے۔ اچھا۔ اگلے دی سمجھ تے لوو، اگلا کتے وانگ بھونکدا پیا اے۔ میں دس رہیا۔ بدتمیزی نہ کر، بدتمیزی نہ کر۔ میں چپیڑ مارنی اے تیرے۔ بھونکو جی۔ آہو۔ معافی چاہنا، معافی۔ میں سعودیہ جانا بچی دا ویاہ کر کے۔ اچھا، 3 دن بعد؟ 3 دن بعد، گھر میرے کول گروی اے۔ اچھا، اچھا۔ 3 دن دی مہلت اے، میں گھر خالی کرنا، میں بچی نوں کتھے لے جاں؟ اچھا، دیکھو، میری وی اک مجبوری اے۔ ہاں۔ میرے گھر اگر پوترا نہ ہویا، آہو، تے میں دوسرے منڈے دی شادی نہیں جے کرنی۔ میری جیہو جیہا تیرا منڈا اے، زنانہ جیہا، اوتھے تے 18 سال بچہ نہیں ہونا، میں بیٹھا رہواں۔ میں اینی دیر برداشت نہیں کر سکدا۔ اگر تسیں میری ایہہ اک دو ہفتے شادی نہ کیتی تے میرا پٹاکا پے جانا اے۔ یار، تیری مہربانی، ایہنوں منڈے نوں باہر لے جا، کتے باہر ای کر دے ایہدا ویاہ۔ او کڑی منڈا صحیح بات اے، جدوں میرا آرڈر اے کہ نہیں ویاہ ہونا جنی دیر تک میں نہ کہواں۔ تسیں ساڈا پیو، تہاڈا آرڈر جیہڑا منے، کسے کتے دا بچہ ہووے اوہ۔ جی ابا جی۔ اک گل ذہن چ رکھ لینا۔ کیوں رولا پایا تھا؟ کچھ نہیں بیٹا، توں بھرجائی، بھرجائی، بھرجائی۔ ہائے۔ سلام۔ ہائے۔ My self نسیمہ۔ بڑا بھائی میرا، بڑا بھائی۔ مائی سیلف خوشی۔ آپ بھی بڑا تے گل بھی وڈے سو۔ ارے، ارے، آپ کو اور بھی خوشی ہوگی۔ اچھا جی، گل سنو، تسیں ایہہ چاہندے ہو کہ بہت خوشی دوں گا۔ ریئلی؟ ابھی خوشی دے رہا ہوں۔ اچھا، کس کو؟ میری بیوی ہے نا، اس کے ساتھ لائف پلاننگ کر رہا ہوں۔ ظاہر سی بات ہے، اب تو ریلیشن شپ میں آنے والے ہیں۔ تسیں گلاں کرو، فیر مینوں اخبار دے دیو، میں اوہ ای پڑھی آواں۔ کیوں جیلس ہو رہے۔ میری ہون والی بیوی اے چاچا جی۔ اخبار دے تے پڑھی جاواں، تیرے کول اپنا ناں نہیں پڑھیا جاندا؟ اخبار پڑھی جاواں۔ یار، توں کیسی گل کر رہیا؟ اخبار اودوں آندی جدوں سموسیاں چ آ جاندی اے۔ میں اخبار پڑھنا نہیں آوندا، مینوں لکھنا نہیں آوندا۔ ایہہ بھائی جی، ہاں جی۔ میں جانا سعودیہ، 3 دن رہ گئے نیں۔ تسی ایہہ چاہندے او کہ تہاڈی بچی دی شادی ایسے گھر چ ہی ہو جاوے، ہاں جی، اور میرا وی اصول قائم رہوے۔ ہاں جی۔ اوہدا فیر فیصلہ ایہہ وے کہ اس کڑی دی شادی ضرور ہوئے گی اس گھر چ۔ اچھا، شکر۔ لیکن ایہدے نال نہیں، ہاں۔ ایہدے نال۔ میرے نال؟ ہاں۔ نہیں، نہیں ابا جی، کی گل؟ اوئے، اوئے، میری بیوی۔ او بیٹا، ادھر آ۔ ابا جی۔ ایہہ پتر میرا فیصلہ۔ ایہہ کی حرکت کیتی جے؟ بیٹھے بٹھائے پیو توں مامے ہو گئے او۔ اوئے، بکواس کیتی۔ ابا جی، ایہہ میرا فیصلہ اے۔ انکار کر دیا اس نے، ایزی ہو جاؤ، انکار کر دیا۔ کیوں انکار کر دیا؟ انکار کر دیا، وہ نہیں مان رہا۔ مینوں تہاڈی کسے گل دی سمجھ نہیں آ رہی ابا جی، تہاڈے فیصلے جیہڑے نیں سر متھے تے لے تے بیٹا، ہار گڈی نوں دھکا لاؤن لئی پایا اے توں؟ او منٹ بعد ہار پا کے آ جانا، بچپن دے بدلے لینا چاہ رہیا ایں؟ ایک منٹ، کسی نے مجھ سے پوچھا ہے؟ خود سے فیصلہ کر لیا آپ نے۔ ببر شیرنی۔ کوئی میرے جذبات کے بارے میں سوچ رہا ہے؟ میری شادی کا فیصلہ کوئی اور کیسے کر سکتا ہے؟ صدقے جاواں، صدقے جاواں۔ خود سے ہی آپ نے اس بندے کے بارے میں سوچ لیا۔ واہ، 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 واہ۔ کس سے شادی کرنی ہے؟ اس سے؟ ہاں۔ چلیں ٹھیک ہے۔ ہیں؟ نی پھپھے کٹنیے، نی تیرا بیڑا غرق ہووے نی۔ نی تیرا، نی 18 سی سی دا ٹیکہ لاؤن والیے۔ نی تینوں تے کہنی ساں میں عامر خان۔ اپنے ایمان نال دس، توں کتوں وی عامر خان لگنا ایں؟ جتھوں لگنا اوتھوں توں ویکھیا ہی نہیں۔ نہیں یار۔ جتھوں عامر خان لگدا، اوتھے ٹیپ سی۔ بھئی کڑی، ویسے اک گل اے، کڑی بڑی چنگی لگی اے۔ Thank you. لیکن تہاڈی بچی میسنی بہت اے، ہیں جی۔ سویٹ ہارٹ، اوہ فوراً اوہنے ویاہ کر لیا۔ فٹافٹ پلاننگ کردے شادی دی۔ چلو، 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 چلو بیٹا، لے جاؤ۔ او بھائی، اوئے، اوئے۔